सूरज पिछा मोरे केड़ा चन तोड़ के जोड़े केड़ा सूरज पिछा मोरे केड़ा ए अजमता सुन सारिया ओ मुहम्मद उते खत्म हो गईया ए अजमता सुन सारिया ए अजमता सुन सारिया मुहम्मद उते खत्म हो गईया सरदारियां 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 सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह वसल्लम अलैका या कोई ज़बान खामोश न रहे मिलकर पढ़ना सल्लल्लाहु अलैहि कतरा कतरा दरूद पढ़ता है कुछ बंदे जानी चुप रह गए दरूद नहीं पढ़ सके मैं शेर पेश करें पे तवज्जो कतरा कतरा दरूद पढ़ता है जरा जरा दरूद पढ़ता है मेरे आका मेरे आका की जात पर मेरा अल्लाह दरूद पढ़ता है पढ़िए सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीबुल्लाह आइए हज़रात मैं अल्लाह दी हमद तो अपनी हाज़री दा आगाज़ करें सुभान अल्लाह ते बड़ा खूबसूरत कलाम है इंशाअल्लाह सुन सो हाँ 18वें सी जे दिल दे कन्ने नाल सुन सो तो वल पूरा साल याद रखे सो अल्लाह दी हमद जे को अल्लाह नाल प्यार है एक बारी हाथ बुलंद करके आके ना सुभान अल्लाह इवें नहीं जिंदा हाथ नहीं होनी मजबूरी है जिंदा हाथ सलामत है अल्लाह ने हाथ अता कीते बोलण दी ताकत अता कीती है सुनण दी ताकत भी अता कीती है ऊंचा को सुभान अल्लाह तेरे सदके मुहम्मद बनाण वालिया तेरे सदके मौला तेरे सदके
محمد بناؤن والیا دے پیار وچ دنیا سجاؤن والیا دے پیار وچ دنیا سجاؤن والیا تیرے صدقے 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 تیرے صدقے محمد بناؤن والیا عید پیار وچ دنیا سجاؤن والیا عید پیار وچ دنیا سجاؤن والیا سبحان اللہ قابل توجہ شعر مولا تیرے ڈھولے جیا اور کوئی ڈھولا نہیں مولا تیرے ڈھولے جیا اور کوئی ڈھولا نہیں مولا تیرے ڈھولے جیا اور کوئی ڈھولا نہیں کیتا جد کھولو مال کا ڈھولا نہیں کیتا جد کھولو مال کا ڈھولا نہیں او کیتا جد کھولو مال کا ڈھولا نہیں اپنی ہستی تو پردے ہٹاؤن والیا اپنی ہستی تو پردے ہٹاؤن والیا عید پیار وچ دنیا سجاؤن والیا عید پیار وچ دنیا سجاؤن والیا ذرا اونچا ہو سبحان اللہ اللہ دی حمد پیا پڑھنا آخر شعر سماعت فرماؤ مولا تیرے صدقے محمد بنان والیا جڑا خود کو خوش قسمت سمجھدا ہے نا ایک باری آکھے چا سبحان اللہ مولا سونے اٹیاں دے مل وکوانا ہے حضور میں تورے تو دعا گننی ہے سمجھ نہ بھی آوے تو سبحان اللہ ضرور آکھنے اتنا مشکل نہیں شاعر لکھ دے مولا سونے اٹیاں دے مل وکوانا ہے ہاں مل وکوانا سونے اٹیاں دے مل وکوانا ہے ابابیلا کھولو ہاتھی مروانا ہے ابابیلا کھولو ہاتھی مروانا ہے تے پیاسا کر بل حسین پیاسا کر بل حسین از موڑ والا پیاسا کر بل حسین از موڑ والا پیاسا کر بل حسین از موڑ والا عید پیار وچ دنیا سجاؤن والیا پیاسا کر بل حسین از موڑ والیا عید پیار وچ دنیا سجاؤن والیا عید پیار وچ دنیا سجاؤن والیا تیرے صدقے محمد بناؤن والیا عید پیار وچ دنیا سجاؤن والیا اللہ تھوڑے ذوق نو سلامت رکھے ماشاءاللہ بڑا سونا پہ سن دیو ہم تو تساں بڑی سونی سنیے اللہ دا گھر ہے تے میں اللہ دی تعریف کیتی ہے
اللہ دی تعریف تو ہی اپنی حاضری دا آغاز کیتے ہوں سرکار دی شان پیش کرنا چاہنا یقیناً سارے حضور واسطے آئیں سارے سرکار واسطے ہیں حضور دے سارے امتی بیٹھے ہو تو جڑا خود کو خوش قسمت سمجھدا ہے نا اچھا کتنی بڑی سعادت ہے خوش نصیبی ہے کوئی بندہ کیڑی محفل وچ ہوسی کوئی کیڑی محفل وچ ہوسی لیکن خوش نصیبی ہے جو ذکر مصطفیٰ وچ بیٹھے ہیں اللہ تعالی عشق سلامت رکھے آؤ حضرات کلام سماعت فرماؤ ایک باری والا کو سبحان اللہ جتھوں منگتا خالی ہٹ جائے جتھوں منگتا خالی ہٹ جاوے او کوئی دربار نہیں ہوندا او جڑا دل دیاں تابش نہ جانے او کوئی دلدار نہیں ہوندا مالک دا حکم بجا رکھنے سرکار نہیں ہونا پڑے ہو دیا منگیے میرا تو ساتھوے سرکار نہیں ہونا ساتھوے سرکار نہیں ہونا سرائکی دا شاعر لکھ دے اساں کہیں حاتم تو نہیں پن دے تو سب بولے اس وقت پوری ربائی پاڑوے سنتر آتی چھوڑے ہونی ہے توجہ میں بل پیا پڑھنا اساں کہیں حاتم تو نہیں پن دے کیوں اساں ایک دربار تو پن دے ہیں کیڑا دربار او جائیں درد منگتے قدسی ہن آہو شاہکار تو پن دے آہو شاہکار تو پن دے توجہ اٹھ بکری بھال فقیرات تو پن دے رب میرے یار کو دے دائے اسا رب دے یار تو پن دے اسا رب دے یار تو پن دے بندے کیوں نہ آکھا حضور رحمت کہ بھی سرائکی سمجھ آن دی ہے میں بالکل سرائکی دا کلام پڑھتا پیا سننا دل نہ لے قیامت دا منظر حضور تے شاعر بڑا سونا کلام لکھ دے کیا دے حضور رحمت دا تاج سر تے جڑا حشر وچ سجاتے آسن حضور رحمت دا تاج سر تے جڑا حشر وچ سجاتے آسن اگلی لائن تے تساں بھولے سو تا وال میں اگلا شعر پڑھ ویسا اگلی لائن بڑی قیمتی ہے تے عقیدے دی گال ہے جیدا عقیدہ پکا ہے کہ قیامت والے جاڑے حضور ساری شفاعت فرمے سے سن کے بولنے کیا حضور رحمت دا تاج سر تے جڑا حشر وچ سجاتے آسن ورکہ تھی سی حضور رحمت
ایمان کریم رب تو اے تمامی امت چھڑاتے آسن میرا ایمان میرا ایمان میرا ایمان کریم رب تو تمامی امت چھڑاتے آسن عمل ساری دنیا تے تولن دی دیر سبھے راز گجھڑے اج کھولن دی دیر سفر میرا باد میں بخشش کرے سا او مگر میرے ڈھولن دے بولن دی دیر میرا ایمان کریم رب تو تمامی امت چھڑاتے آسن قیامت دا جہاڑا ہو سی کوئی عام جہاڑا نہ ہو سی میں ساری انتظامیت نظر شیر پہ کرے دا قیامت دا جہاڑا ہو سی سرکار کو اپنی امت نال بڑا پیار ہے ہوں جہاڑے بھی سرکار کو اپنی امت دا خیال ہو سی تو شاعر لکھ دے خدا پیش سب دے چمازی کرے سے او گزری کو پلوے چاتازی میں ول پیا پڑھنا پوری توجہ کرنی ہے خدا پیش سب دے چمازی کرے سے او گزری کو پلوے چاتازی کرے سے جہنم دے وچوں زفر بندے کٹھتے خدا اپنے ماہی کو راضی کرے سے میرا ایمان کریم رب تو تمامی امت چھڑاتے آسن تمامی امت چھڑاتے آسن حضور میرا ایمان کریم رب تو تمامی امت چھڑاتے آسن جنہاں سرکار جلوہ گار تھی سن جڑی جڑے بندے دی خواہش ہے نا حضور دے چہرے دی زیارت ہی پوے اجانی ڈلی سبحان اللہ جڑے جڑے بندے دی خواہش ہے جڑے عاشق دی خواہش ہے قیامت نے جاڑے حضور دے چہرے دی زیارت ہی پوے میں شیر پڑھدا پیا توجہ کرنی ہے پوری توجہ نہ شیر سنونے ہاں جلے جو مدنی تے دید پوسی جلے جو مدنی تے دید پوسی نا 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 کہیں کو کہیں شے دا ہوش ہوسی جلے جو مدنی تے دید پوسی نا کہیں کو کہیں شے دا ہوش ہوسی اے حضور واللیل زلفہ جلے حشر دے اندر تھاہت آسن حضور واللیل زلفہ جلے حشر دے اندر تھاہت آسن حضور واللیل زلفہ جلے حشر دے اندر تھاہت آسن سبحان میرا ایمان کریم رب تو تمامی امت چھڑاتے آسن سبحان اللہ میں یہ سارے شعر سنے دا پیا آخری شعر پڑھ دا پیا کیونکہ میں کو ایک پرچی میں ابتدی گئی ہے جنہیں فرمائش آہن ادھی رات پڑھن دوالی نہیں مک دیا لیکن حکم میں دور اشعار پیش کرے سنجے تو سن سوتا ویلڈ تھی وانا اللہ نات خواہ میں ہی کہنی تُسا چپ کرتے سن سوتا والی میں کہنا کھڑا رہا تھا تواری سبحان اللہ جی میں پڑھنے جڑا بندہ حضور دا غلام بن کے ہے یہ سمجھ نہ آوے تو والی میں کو ڈسا چھوڑا ہے بھی سمجھ نہیں آئی یہ سمجھ آوے تو والی سبحان اللہ پچامنی نہیں بولنے آخری شہری کلام دا سوال فرما بڑا قیمتی شہر قیامت علیہ جڑے حسین دا غلام کی میں آسی جڑا حسین دا سچا غلام ہے جن دل جو حسین دی محبت ہے سنو شہر شاعر لکھتا ہے بروز محشر تو دیکھی حیدر کئی ہو سی ابتر کئی ہو سی برتر توجہ بروز محشر تو دیکھی حیدر
ابتر کئی ہوسی برتر اور پتہ نہیں کڑا بنا بولے سی او یزیدی سر کو جھکا دے اسنے اے حسینی سر کو اٹھا دے اسنے سبحان حیدری اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسن یا حسین اکھ دی ٹھنڈک دل دا چین حسینی بندہ ہاتھ اٹھا کے اکھ دی ٹھنڈک دل دا چین میں دوبارہ پیا پڑھتا یزیدی سر کو جھکا دے اس نے اے حسینی سر کو اٹھا دے اس بروز محشر بروز محشر تو دیکھی ہے در کئی ہوسی ابتر کئی ہوسی برتر اے یزیدی سر کو جھکا دے اسے یزیدی سر کو جھکا دے اسے حسینی بندہ ہاتھ جا کے حسینی سر کو اٹھا دے اسے یزیدی سر کو جھکا دے اسے حسینی سر کو اٹھا دے اسے میرا ایمان کریم رب تو تمامی امت چھڑا دے اسے کیا بات ہے سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں محمد اتے ختم ہو گئیاں سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں اچھا جڑے جڑے بندے نا ماشاءاللہ ہاتھ سلامت ہے نا گال بڑی قیمتی ہے سرداریاں مختاریاں جڑے میں آکڑے نا محمد اتے ختم ہو گئیاں سارے ہاتھ چاونے سرداریاں مختاریاں او محمد اتے ختم ہو گئیاں سرداریاں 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 مختاریاں محمد اتے ختم ہو گئیاں اے دلداریاں اے یاریاں اچھا کہ محمد اتے ختم ہو گئیاں دلداریاں اے یاریاں محمد ختم ہو گئیاں سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں شیر پڑھنا چاہتا مہنگائی دا دور ہے میں کو بھی پتہ ہے سارے جانتے ہیں میں چھٹی دینا ہوں بھی جنہ سبحان اللہ تے خرچہ ہے بالکل سبحان اللہ نہ آگی جنہ سبحان اللہ تے خرچہ تھی وہ نہ بولے جے کو بغیر خرچے دے فائدہ تھی وہ سبحان اللہ اچھا آگے کیونکہ اللہ دے محبوب دا ذکر ہے توری سبحان اللہ بولنا ضروری ہے شیر سماعت فرماؤ ہاں چند توڑ کے جوڑے کھڑا چند توڑ کے
چن توڑ کے جوڑے کیڑا سورج پچھا موڑے کیڑا چن توڑ کے جوڑے کیڑا سورج پچھا موڑے کیڑا اے عظمتاں سن ساریاں او محمد اُتے ختم ہو گئیاں اے عظمتاں سن ساریاں اے عظمتاں سن ساریاں محمد اُتے ختم ہو گئیاں سرداریاں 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 ماشاءاللہ اللہ تعالیٰ ذوق سلامت رکھے بڑا سونا پہ سن دیو اگلا شے سماعت فرماؤ عقیدے دی گالے حضور دے غلام بیٹھن مدفن دے وچ بچاوے کیڑا محشر دے وچ چھڑاوے کیڑا مدفن دے وچ بچاوے کیڑا مدفن دے وچ بچاوے کیڑا محشر دے وچ چھڑاوے کیڑا او مدفن دے وچ پالیاں ذمہ داریاں محمد اُتے ختم ہو گئیاں لج پالیاں ذمہ داریاں لج پالیاں ذمہ داریاں محمد اُتے ختم ہو گئیاں سرداریاں سرداریاں مختاریاں محمد اُتے ختم ہو گئیاں سرداریاں میں آخری شعری کلام نہ پیش کرنا چاہتا جڑا بندہ حضور نہ سچی محبت کرنے یقیناً سارے محبت والے بیٹھے ایک بار آنکھیں چا سبحان اللہ اچھا شعر سن کے تو سبحان اللہ نہ کیا تو مدینہ الاولیاء اُس شریف تک میں کو ارمان راسی بھئی حضور دے امتی بیٹھے ہیں تو منن والے بیٹھے ہیں لیکن سبحان اللہ نہیں نکلی شعر بڑا قیمتی ہے توجہ ہاں اے رتبہ کسے پانا ہی نہیں واہ کیا بات ہے سبحان اللہ سنو رتبہ کسے رتبہ کسے پانا ہی نہیں نبی ہن کوئی آنا بھی نہیں رتبہ کسے پانا ہی نہیں نبی ہن کوئی آنا بھی نہیں ہن پتہ نہیں کیڑا بندہ بولے سی نبوت دیاں کلواریاں محمد اُتے ختم ہو گئیاں نبوت دیاں تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ہاتھ اٹھا کے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت کلواریاں محمد ختم ہو گئیاں رتبہ کسے پانا ہی نہیں رتبہ کسے پانا ہی نہیں نبی ہن کوئی آنا ہی نہیں اے نبوت دیاں کلواریاں نبوت دیاں کلواریاں
محمد دے ختم ہو گئیاں سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں محمد دے ختم ہو گئیاں. آخری شاعر نے بڑا سونا شعر لکھے. کیا لکھ دیں؟ ہاں اسرا دی شب اسرا دی شب اسرا دی شب بوسے لوے روح المی حاکم کوے. اسرا دی شب بوسے لوے روح المی حاکم کوے. کیا اے حبداریاں منٹھاریاں محمد دے ختم ہو گئیاں حبداریاں منٹھاریاں محمد دے ختم ہو گئیاں سرداریاں مختاریاں. کلام پیش کرنا پیا وہ الحمدللہ میری پہچان ہے. میں الحمدللہ 3 باری مدینے شریف حاضری دیتی ہے سرکار دی بارگاہ. اچھا جڑا بندہ آکھے نا بھی میلاد تو کچھ نہیں ملتا تے میں مدینے 3 دفعہ حضور دے میلاد دا صدقہ تھی آیا. جڑا بندے کا عقیدہ ہے نا حضور دے میلاد دے بڑے فائدے ہیں. میں اپنا فائدہ پیا سننا بھی حضور دے میلاد دا صدقہ جڑا میرے کو فائدہ تھے. ایک تا سرکار نے بڑا سونا نا عطا فرمائے. سرکار دے ذکر دا صدقہ حضور دے میلاد دا صدقہ 3 باری اپنی بارگاہ چھڈے. اتھا ہی میں سنے حضور دے غلام ان سن دے ودیان ہے قضا ہور تھوڑے جے سا لین دے جیندی زندگی ہے اونوں تے آ لین دے. ایک باری والا کھجا سبحان اللہ. اسرائیل ہے اور ایڈو عاشق کو حضور دا دیدار تھے. شاعر نے کلم جاتے شیر سماعت فرماؤ. ایڈو تو آ گئی ایڈو سی آ گئے ہو میں کو رخ تے دید ٹھکام دے. نی تاگ تگے دے نی تاگ تگے دے گزریا ہے او رج رج تے موجھ لہام دے. تے ذرا دیر تا کر کیا جلدی ہے میں کو دکھ دے حال سنا وڑے دے. جد زفر پیچھے میں دے دے سا او پہلے سہی دے پیر چما وڑے دے. اے قضا ہور تھوڑے جے سالین دے. اے قضا ہور تھوڑے جے سالین دے. اے قضا ہور تھوڑے جے سالین دے. بڑا خوبصورت کلام ہے تے پنجابی دا کلام ہے. عاشق قضا نال مخاطب آدھا کیا ہے. اے قضا ہور تھوڑے جے سالین دے. او جے دی زندگی آنو جے دی زندگی اونو پیالین دے. اے قضا ہور تھوڑے جے سالین دے. اے قضا ہور سالین دے. جے دی زندگی ہے انو جے دی زندگی ہے
لین دے اے قضا ہو تھوڑے جہاں سا لین دے جہندی زندگی ہے انہوں تے آ لین دے اگوں تے کیا کھیندے تیرے کم تو تینوں مڑ نا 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 تیرے کم تو تینوں مڑ نہ ٹوکا گا میں آویں جم جم کے تینوں نہ روکا گا میں کیوں کہ ماہی رسیا بدائے ماہی رسیا بدائے منا لین دے اے قضا اور تھوڑے ایسا لین دے ماہی رسیا بدائے کھولن رسیا بدائے منا لین دے اے قضا اور تھوڑے جیسا لین دے اے قضا اور تھوڑے جیسا لین دے سبحان اللہ آخر شعر بڑا کمال دا شعر ہے جے دی خواہش ہے آخری وقت ہے حضور دی زیارت تھی پوے میں شعر پیش کریں نا پوری توجہ نہ سننے چاندنی کرنے لیا پچھن آمنے مہربانی چاندنی کرنے لیا چن آمنے میری میت تے رب دے سجن آمنے میری میت تے رب دے سجن آمنے بس او دی راہ وچ اکھیاں او دی راہ وچ اکھیاں بچھا لین دے اے قضا اور تھوڑے جے سالین دے اے قضا اور تھوڑے جے سالین دے جیدی زندگی آنوں تیالین دے اے قضا اور تھوڑے جے سالین دے کلام دو ترے راندن لیکن میں آخری کلام پیش کرنا پی اپنی حاضری دا دے پیش کر کے اجازت چاہساں خواجہ صاحب دی کافی دا حکم ہے کہ خواجہ صاحب دی کافی سناؤ تے میں کوشش ہے بھی وہ آخری پڑھ کے اجازت چاہساں ایک باری آنکھو چاہ سبحان اللہ آل بیت دی شان پڑھی بنیا اجازت ہے حضور دی آل دا ذکر تھی بنیے چلو میں پہلی لائن پڑھنا دیکھنا چاہنا کڑا کڑا بندہ حضور دی آل نال پیار کریں دے علی کو نبی سے علی کو نبی سے جدا کر رہا ہے علی کو نبی سے جدا کر رہا ہے تو کیسی عبادت ادا کر رہا ہے علی کو نبی سے جدا کر رہا ہے علی کو نبی سے قبلہ خاص توجہ چاہسن دے دعا کی نواز دے پڑھدا پیاں اگر تیرے دل میں علی ہی نہیں ہے اگر تیرے دل میں علی ہی
نہیں ہے تو پھر تو مسلے پہ کیا کر رہا ہے؟ علی کو نبی سے جدا کر رہا ہے، علی کو نبی سے جدا کر رہا ہے۔ تو کیسی عبادت ادا کر رہا ہے؟ علی کو نبی سے۔ ہندی بولی دے وچ والد کو آکھیا ویندے پتا، کیا پتا، ذہن وچ رکھنے تے شعر سننے محبت نال۔ ہاں علی اور زہرا کا منکر جہاں میں، علی اور زہرا کا منکر جہاں میں، ابھی تک پتا کا پتا کر رہا ہے، علی کو نبی سے جدا کر رہا ہے، علی کو نبی سے۔ دل درد تو ماندی نہ تھی اور درد دل درد تو ماندی نہ تھی، درد جگر ہی میں ہد ویسن گزر اصلو نہ ڈر، ویسن گزر اصلو نہ ڈر، او ظلموں کا ہے ہی میں ہد درد تو ماندی نہ تھی، ماندی نہ تھی، دل درد تو ماندی نہ تھی، درد جگر ہی میں ہد دل درد تو ماندی نہ تھی۔ ایک دا ایک شعری میں پڑھنے سننا محبت نہ لیا کچھ سبحان اللہ، واللہ کچھ سبحان اللہ۔ حضور حضرت خواجہ محمد یار سین رحمت اللہ علیہ آپ دا لکھا ہوئے کلام ہے، آپ فرمیندن اشاق دے سالارو سر کربل تے غازہ تے صدر مرسل محمد دے پسر، مرسل محمد دے پسر، او جانا جگر ہی میں ہد دل درد تو ماندی نہ تھی، دل درد تو ماندی نہ تھی، درد جگر ہی میں ہد دل درد تو ماندی نہ تھی۔